امام بخاری آپ نے خواب تک کیا رسول اللہ دی زیارت ہوئی خواب اور حضور تے جسم تے مکھیاں بیٹھنا چاہدیاں تے وہ انہاں نوں اڑا رہے انہاں خواب بیان کی تھی اپنی امی نوں تے امی پریشان ہو گئی کہ ایک خواب تے ٹھیک نہیں حضور دے جسم تے مکھیاں بہند گئی یہ دا مطلب کی ہوئے انہاں پھر عالم دین کو گئے کہ یہ کی مطلب ہے تو انہوں نے فرمایا کہ تہاڈا بیٹا بہت بڑا عالم بنے گا اور حضور دی طرف جڑیاں جھوٹیاں گلاں منسوب ہون گیاں انہاں مکھیاں تو یہ تعبیر لئی کہ جڑیاں حضور دی طرف او گلاں منسوب ہون گیاں احادیث گھڑ کے لوگ حضور ال منسوب کرن گے اے انہاں نوں حضور تو دور کر دین گے کہ اے حضور دیاں حدیثاں سچیاں نے اے جھوٹیاں نے انہاں نوں اللہ علم عطا فرمائے